صدا نہ باغ بلبل بولے تے صدا نہ باغ ہین بہاراں صدا نہ ماپے جوانی صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ ہین صحبت یاراں صدا نہ صحبت یاراں بندیا جہان تے کرینہ گمان ہوئے صدا نہیں رہنا تھے کسے بھی انسان ہوئے اجڑ گئیاں حویلیاں تے سنجیاں نے گلیاں او مالکاں نے کدے دیاں قبران نے ملیاں ایک دن ہونا تمہیں اتھے میاں مہمان ہوئے بندیا جہان تے محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے صلی اللہ علیہ وسلم ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے تے شمع کول رہ کے جڑے رہن زندہ تے سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں سمجھ آئی ماشاءاللہ شمع کول رہ کے جڑے رہن زندہ تے سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں توڑ دیون جو شریعت دیاں حدانو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں اور دل ہووے بلال دے دل ورگا دل ہووے بلال دے دل ورگا میرے برا جے غصہ نہ کرو پرونے دا دے میری ایک گل مان لو گے مانو گے انشاءاللہ کیوں جی خالی جگہ جڑی پئی ہے نا مولوی دے لاگے ہو کے بابو اللہ پاک تو انہوں مکہ بخاوے ہونا کیا جب آپیو آمین کہہ چھوڑو نیڑے ہو ماشاءاللہ اُرہاں ہو جو پتو اگے ہو جا قاری رضوان افضل صاحب دا ماشاءاللہ بڑا پر رونق پروگرام ہے پر اثر اور میرے بھائی نیفرمان صاحب ساج کے بیٹھے ہیں اللہ پاک انہاں دے پتر نو دین دا عالم بنایا آمین کو اور حضرت افضل ریاض صاحب نے بڑا ہی پیارا اور بڑا پر مغز ماشاءاللہ عالمانہ فاضلانہ خطاب نوجوانہ دی عظمت و تربیت کیتا ہے اللہ انہاں دی زندگی اندر علم و عمل اچ برکت فرمایا آمین آمین شمع کو قاری صاحب عبدالرشید صاحب ماشاءاللہ آگے تشریف لے آؤ شمع تو اٹھ گئے آئے ہو تشریف لے میں شعر دوبارہ پڑھ دیں شمع کوڑ رہ کے جڑے رہن زندہ تے سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں توڑ دیون جو شریعت دیاں حدانو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں اور دل ہووے بلال دے دل ورگا حویلی لکھیاڑے میرا پڑھو دل ہووے بلال دے دل ورگا سارے اچھی پڑھئے دل ہووے بلال دے دل ورگا خانخا دل ہووے بلال دے دل ورگا دل ہووے بلال دے دل ورگا او میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں تیرے راتوں دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگ دا کوئی بیکار راتی ایک جاگ دا چور جو سنتے تے دوجا جاگ دا رب دا طلبگار راتی او ویرو جدوں سارے سو جاندے اکو جاگ دائی پروردگار راتی
مختصر حمد و صلات تو بعد جامعہ مسجد مزمل حویلی لکھے اندر خان مارکیٹ اندر تشریف لے آنے والوں، حاضرین و ناظرین، خواتین و حضرات، اللہ نے نبی محترم علیہ السلام نو 4 دھیاں عطا فرمائیاں۔ بولو کنیاں؟ 4۔ سیدہ زینب رضی اللہ تعالی عنہ، سیدہ زینب دا نکاح نبی پاک نے ابو العاص نال کیتا جڑے کے بعد وچ مسلمان ہو گئے۔ سیدہ رقیہ رضی اللہ تعالی دوسری بیٹی دا نام ہے جناب دی، اور سیدہ رقیہ دا نکاح جناب عثمان غنی نال کیتا، اور سیدہ ام کلثوم دا بھی نکاح سیدہ رقیہ دی وفات تو بعد حضرت عثمان غنی نال کیتا، اور نبی پاک دی چوتھی بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ، اس دا نکاح جناب نے سیدنا علی المرتضی نال کیتا۔ اولاد اللہ دی نعمت ہے، ویکھو رزق بھی جڑا ہے اللہ پاک دی بہت بڑی نعمت ہے، اولاد بھی رزق ہے۔ دعا کرو اللہ پاک اولاداں جنہ دیاں نے چنگیاں ساڑیاں کرے، آمین کہہ دیں۔ اور یقینی بات ہے کہندے نے بیٹے نعمت ہوندے نے تے بیٹیاں رحمت ہوندیاں نے، تے اللہ پاک نے اپنے اچھے رسول نو بھی 4 دھیاں دا باپ بنایا، سبحان اللہ۔ ایتھے تے بیٹی پیدا ہوئے نا تے متھے وٹ پا لیندے نے ساڈے مسلمان، بڑے ٹھیکیدار دین دے، تے کئی طلاق دیندے نے اپنی بیوی نو بھی تو دھیاں جمنی ہے تو جا اپنے گھر۔ حالانکہ بیٹیاں جڑیاں نے پیدا ہون تے بیوی نو تانا نہیں دینا چاہیدا، اے اللہ تعالیٰ دی تقسیم ہے، یہاں بولی میں یشاؤ اناسن و یہاں بولی میں یشاؤ ذکور۔ فرمایا جنہوں چاہنا دھیاں دینا، جنہوں چاہنا پتر دینا، یہ میریاں مرضیاں نے۔ تے میرے محترم بھائیو، جدو رب اولاد دے دوے نا، توجہ ذرا میرے وال فرمائیے، پھر اس اولاد نو قرآن وال ٹورنا ہے، حدیث وال ٹورنا میں، اپنی اولاد نو گھر قرآن والا دینا ہے، پیغمبر دے فرمان والا دینا ہے۔ اولاد نو فلمہ دا سیلمہ نہیں دینا کر۔ میرے بھائیو ذرا توجہ فرمائیے، تسی باپ بھی بیٹھے ہو، بہنہ دے بائی بھی بیٹھے ہو، بڑی میں پتے دی گل تو آلے نل کرن لگا، جڑا گھر دا ماحول ہے نا اپنی اولاداں نو انشاءاللہ اسی قرآن و سنت والا دینا ہے، کہو انشاءاللہ۔ جدوں اسی فلمی پروگرام چلاواں گے نا گھراں دے وچ، ڈرامے ساڈیاں ماواں بھیناں آٹا گنن گیاں تے ڈرامے ویکھن، ساڈے نوجواناں دی تے عادت ہی بن گئی ہے نا۔ پرانا دور ہوندا سی تے منڈا فلم ویکھن واسطے جناب جاندا سی سینمے گا، تے ہن تھوڑا جہا دور چینج ہویا، وقت تھوڑا جہا گزریا، ہن جناب او وی سی آر دا دور سی، ان دے اندر فلماں لگدیاں سن، ڈرامے ویندے سن۔ دور تھوڑا کوتے جدید آیا، ہن پورا سیلما اے جڑا نا انگریز نے تواڈے ساڈے ہاتھاں دے اندر دیتا، نیٹ موبائل۔ ہن ادھر جان دی لوڑ ہی نہیں، تکلف کرن دی لوڑ ہی نہیں، جتھے مرضی بیٹھ کے گند ویکھ، جتھے مرضی بیٹھ کے اپنی ماں دا جنازہ کڈ۔ مگر میرے بھائیو اللہ استعمال ہے، اینو اپنے کنٹرول چ رکھنا ہے۔ ہن کئی بھرا کہندے نے جی گندیاں فلماں آ جاندیاں نے تے آپاں کی کریے؟ او اللہ دے بندے او فیل ہی نہ کھولو، جے تہاڈا رب نال پیار ہے تے او فیل نہیں کھولنی، او گند نو گاں جان دیو، تسی گند والی فیل نو جناب لائک نہ کرو، اونوں جان دیو، دفع کرو۔ اگر تسی اللہ آڑے ہو تے اللہ دے رسول آڑے ہو، اپنے گھرانوں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تربیت جیسا گھر بنائیے۔ اللہ اکبر۔ میری دعا ہے کہ میں چند ہی منٹاں دے اندر جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سن سارے عمل دی توفیق عطا فرمائے۔ میں تواڈے سامنے نبی پاک دا گھرانہ تے جناب دی اولاد نو سامنے رکھ کے واز کرن لگا تھوڑا کو، اور تانوں پھر سانوں اپنے گھراں نو سامنے رکھنا ہے بھی ساڈے گھر دے اندر کی ماحول ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم آؤ میں نبی دے کرانے تو نبی پاک دیاں جناب بیٹیاں تو تے جناب دی اولاد تو گل شروع کران فرمایا لوگو گل سنو ذرا جدو بیٹیاں نال پیار کرن دا معاملہ آیا ہے جدو تیاں نال محبت کرن دا بیٹیاں نال پیار کرنا میرے محمد دی سنت صلی اللہ علیہ وسلم پوچھو علماء کرام دے کولوں جدو میرے پیغمبر اپنیاں بیٹیاں نال ملاقات کریا کردے سن تے اپنیاں بیٹیاں دا متھا چومیا کردے سن میرے پیغمبر اپنیاں بیٹیاں دا متھا چومیا کردے سن سبحان اللہ میرے پیغمبر نو اللہ نے چار بیٹیاں دا باپ بنا کے امت نو پیغام میں دیتا ہے کہ بیٹیاں رب دی رحمت ہویا کردیاں نے تیری زکدہ اضافہ اللہ جانتا ہے کدی کدی بیٹے بھی او پیار نہیں دے سکدے جڑیاں محبتاں تیاں ماپیاں نال ونڈ جاندیاں نے تاں تے اللہ دے نبی اپنی بیٹی فاطمہ نال پیار کردیاں فرماندے ہوندے سن اوے لوگو فاطمہ تو بذات منی لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑائے میری تھی میرے جگر دا ٹکڑائے جن نے میری بیٹی نو تکلیف دیتی انہیں میں محمد نو تکلیف دیتی صلی اللہ علیہ وسلم آخر نکاح ہو گیا میرے پیغمبر دی تھی فاطمہ اور سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ نما خامد بیوی دے جناب رشتے اندر منسلک ہو گئے نے تے اللہ دے پیغمبر نے فرمایا میری بیٹی فاطمہ نو تیار کیتا جائے مسجد نبی اندر جناب علی المرتضی تے فاطمہ دا نکاح ہویا تے میرے سونیوں ایک گل میں پیار دی کرنا چاہنا ہاں فاطمہ تے علی دا نکاح ہویا ہے تے گواہ میرا ابو بکر بڑے آئے میرا عمر بڑے آئے میرا عثمان بڑے آئے یہ تھے قرآن پاک دی ہے کنوں پتہ ہے میرے سونیوں قرآن میں تینوں پتہ دس دے علی پاک نال ابو بکر عمر دا اختلاف صحابہ دا تے ایک دوسرے نال پیار محبت اللہ دا قرآن گواہی دیندہ ہے فرمایا محمد الرسول اللہ والذین معہ فرمایا لوگو میرے نبی دے صحابہ او لوگ نے محمد الرسول اللہ اے لوگ نبی پاک محمد رب دے رسول نے تے والذین معہ جڑے میرے نبی دے دائیں بائیں والے نے فرمایا رحماء بینہم اشداء علی الکفار رحماء بینہم آپس اندر پیار محبت کرن والے تے کافران تے دین دے معاملے اندر بڑے سخت نے کون کہندا ہے کہ علی دا تے ابو بکر دا پیار نہیں سی کون کہندا ہے کہ علی دا تے عثمان دا تے جناب عمر دا پیار نہیں یہ تے او لوگ نے جنہاں نو اللہ دا قرآن کہندا ہے رحماء بینہم او مولویہ تو اج کمیں ذاکرہ کے صحابہ دا آپس دے وچ اختلاف صحابہ اہل بیت نال پیار نہیں سی کر دے نہ میرے سنیا اوے تیری ذاکری غلط ہو سکتی ہے اوے تیریاں اداواں غلط ہو سکتیاں نے او تیری بکواسات فضول ہو سکتی ہے لیکن رب دا قرآن سچا ہے فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم میں صدقے تے قربان جان پھر میں تھوڑا کو تانوں نبی پاک دے صحاب دا پیار بھی تا اپنا سامنے ہزار بھی کردہ جا میرے سونیو میں محبت تے دیار نالیں جو کہنا پیار اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اصحاب نبی دے پیارے نے او جنہ تن من دین تو وارے نے اصحاب نبی دے
پیارے نے اصحاب نبی دے جڑے جڑے آقا دے غلام ہو گئے انہاں لئی جنتاں دے اعلان ہو گئے جڑے جڑے دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے وہ لوگ کائنات میں سردار ہو گئے دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے وہ لوگ کائنات میں سردار ہو گئے ابو بکر عمر حیدر عثمان دیکھئے ممتاز دوستوں میں یہی چار ہو گئے ممتاز دوستوں میں یہی چار ہو گئے اور وار کیا تھا جب کسی نے رسول پر اصحاب پیار بیچ میں دیوار ہو گئے میرے پیغمبر لکھی سلام دی بیٹی فاطمہ نو تیار کیتا جا رہی ہے یہ تیاری دے لمحات دے اندر ماں ام سلمہ دی زبان چو گل نکڑی ہے فاطمہ جو تو پیاری تے کنی لگنی ہے فاطمہ جو تیرے نکاح دا منظر کننا پیارا جی ہے فاطمہ میں ام سلمہ بھی تیری ماں لگ دیاں ہے تے سیدہ عائشہ بھی تیری ماں لگ دیئے لیکن کاش فاطمہ جو تیرے نقاب دے موقع تے تیری اممہ سکی اممہ جان خدیجہ بھی زندہ خندیاں ہائے فیدہ فاطمہ نے جدو امی دا تذکرہ سنیا تے فاطمہ نبی دی بیٹی روڑ لگ گئی کیوں ماں باپ دا مقام جو رب نے اللہ نے تیاں پتران دے دلان در درد وکھرائی کچھ رکھے ہے میرے نبی علیہ السلام تشریف لے آئے تے آپ فرمان دینے پتہ نہیں میری بیٹی فاطمہ علی دیاں غریبیاں یاد کر کے رو رہی ہے کسے دسیا کر وچوں سونیا محبوبہ علی دیاں غربتاں یاد کر کے فاطمہ نہیں رو رہی بلکہ فاطمہ تے اپنی امی جان خدیجہ نو یاد کر کے رو رہی ہے میرے نبی بھی رو پہ اللہ دے محبوب پیغمبر نو بھی اپنی مشفق بیوی خدیجہ دیاں یاد آئیاں دعا کرو اللہ بیویاں دوے تے نیک دوے آمین آکھو اللہ اللہ تعالی خاندانوں تے بیوی آپس دیاں جوڑیاں نو اللہ صدا سلامت رکھے تے اللہ محبتاں قائم رکھے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی فاطمہ بیٹی روئیے تے ماں با اپنی ماں دی جدائی اندر کیونکہ رب دا قرآن کہندہ وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا وَبِل پڑھو خیر وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا ہائے میرے سونیو اسے واسطے میں پیار محبت دے ناڑے جو کہنا ماں ہاں وقت ماں دے پیار ناڑو کسے دا پیار نہیں لوگ ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ماں ایک ایسی ہے عظیم خستی لگے ماما باج اپنی بیگانی بستی لب جائے ماں جتوں ایسا کوئی بازار نہیں لوگوں ماں دے پیار جے کسے دا پیار نہیں ماں دیو شان رب بکھری بنائیے پوچھ او دے کونو جی دی ٹور گئیو مائیے یقین جانو تسی بزرگ بھی آئیو تشریف لے آئیو کسے دے والدین فوتوں یا وی تے 40 سال دار سا بھی گزر گیا ہوئے گا یقین جانو جدوں کو شادی دا خوشی دا عید دا موقع آندائے ایمانداری نال دسیا جے تانوں اپنی فوت ہون والی امی تے یاد آندی ہوئے گی فوت ہون والا ابو یاد آندا ہوئے گا میرے محبوب پیغمبر فرما ایک بندہ آیا نا اللہ دے رسول بہت بڑا گناہ ہو گیا ہے آقا فرماتے نے تیری ہاں ایک کہندہ سنیا کوئی توبہ دی صورت بھی ہے کہ کوئی نہ کہ میرا گناہ معاف اللہ کر
کر دے. میرے نبی فرماندے نے تیری ماں زندہ ہے کہ نہیں؟ اللہ دے رسول ماں تے فوت ہو گئی ہے. فرمایا تیری خالہ زندہ ہے کہ نہیں؟ ہاں اللہ دے رسول میری خالہ تے موجود ہے. فرمایا جا کے اپنی خالہ نال صلہ رحمی کر، اللہ تیرا بڑا بھی گناہ معاف کر دے گا. او منڈیو سنو، اج ساڈے معاشرے اندر سیدھے منڈے نوجوان اپنے ماں باپ نو سیدھیاں گالیاں دیندے نے. میں ایک مثال پورے ملک اندر دیتی ہے. ایک آوارہ کتا تیرے دروازے تے آئے، پہلے دن آئے تے انہوں پہلے دن بھی دودھ پلا، دوسرے دن بھی دودھ پلا، تیسرے دن بھی آوارہ کتا آئے تے تیسرے دن بھی دودھ پلا، چوتھے پانچویں چھٹے دن 5 دن آئے تیرے دروازے تے انہوں دودھ پلاندا رہے 5 دن. او جڑا آوارہ کتا 5 دن تیرے دروازے تو دودھ پی کے جائی گا، او 6ویں دن آ کے تیرے قدمہ دے اندر عدد نال اپنا سر رکھ دے گا، اپنا سر رکھ دے گا. او سونیا، او جڑا آوارہ کتا میرے تیرے دروازے تے 5 دن آئے تے 5 دن دودھ پی کے جائے تے 6ویں دن تیرا عدد کرن لگ جاندا ہی. جس ماں نے تینوں 2 سال دودھ پلایا ہے، اس ماں نو کتی کر کے مسلمانہ جوانہ بلانا ہے، تیری زبان تیری سڑ کیوں نہیں جاندی؟ میرے پیغمبر فرماندے نے فرمایا اپنی خالہ دی خدمت کر، اللہ تیرا بڑا گناہ بھی. جے خالہ دی خدمت کریے تے بڑا گناہ معاف ہوندا ہے، جے سکے ماپیاں دی خدمت کریے تے کی خیال رب کنیاں رحمتاں دا نزول فرمائے گا. اور جے ماپے فوت ہو گئے نے تے اوندا حال لے بے کہ اپنے والدین واسطے دعا کرو، ربنا اغفر لی، پڑھو گا ربنا اغفر لی والوالدیا، اللہ مینوں بھی معاف کر دے، اللہ میرے ماپیاں نوں بھی معاف کر دے. آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں، ماں باپ دی خدمت کر، ود جان تیریاں ساواں، ماں باپ دی خدمت کر. او بڑا سونا او ویڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے، اس ویڑ چ رہندیاں صدا گونیاں چھاواں، ماں باپ دی خدمت کر. اور اس گل نو بلاویں نہ تے قدماں نو رواویں نہ، جے باپ دعا کر دے ٹل جان تیریاں بلاواں. ماں باپ ہن میرے پیغمبر دی بیٹی فاطمہ دا رخصتی دا وقت آیا، سن دیو نا ماشاءاللہ. آپ فرماندے نے ام سلمہ کے آنا اپنی بیٹی فاطمہ نو بھی دیا کرو. میں نبی دا گھر تواڈے سامنے نمونہ رکھ رہا، توجہ فرمائیے. میرے پیغمبر فرماندے نے عائشہ کے بڑھنا اپنی بیٹی نو فاطمہ نو رخصت کرو. اللہ جاندا ہے جدوں بیٹیاں نو رخصت کرن دا موقع آندا ہے تے بڑیاں بڑیاں دیاں آنکھاں وچوں آنسو نکل آندے نے. باپ پتھر دل ہوئے نا، ماں پتھر دل ہوئے نا. اللہ جاندا ہے جدوں بیٹیاں نو تیاں نو بھی دیا کرن دا موقع آندا ہے تے ماں رون لگ پیندی ہے. ماں نو اپنی بیٹی دیاں 10 سال 15 سال دیاں محبتاں یاد آ جاندیاں نے. باپ نو 15-20 سال دی اپنی بیٹی دا پیار یاد آ جاندا ہے. ماں باپ دے کپڑے استری کرن والی اج بیٹی او دے جناب اپنے گھر دے اندر بھی دے آؤ کے جا رہی ہے. بھرا جناب نکراں چ سر دے کے علیحدہ علیحدہ کلے کلے ہو کے رون لگ پیندے نے. اج ساڈی بہن اپنے گھر دے اندر جا رہی ہے، جناب بہنا گھر دے اندر بھی دیا ہو کے جا رہی ہے. بھائی دے کپڑے استری کرن والی تے پراواں دے کپڑے دھون والی لاڈی بہن اپنے گھر جا رہی ہے. ادھروں میرے پیغمبر نے بیٹی نو ودیا کیتا. آپ فرماتے نے میری تھی فاطمہ ہن بیٹی نو تربیت بھی میرے پیغمبر دین لگے نے. جے اولاد نال پیار کرنا جائز ہے، پیار کرنا بھی میرے نبی دی سنت ہے، لیکن پیار دے اندر بیڑا گرک نہیں کرنا. پیار لاڈ دے اندر منڈیاں نو نشے تے ماپیاں نے لا دیتا ہے. ماپیاں دے لاڈ پیار نے ساڈے منڈیاں، ماپیاں دے لاڈ پیار نے منڈیاں نو آئس دے نشے تے لا دیتا ہے. اے لاڈ پیار نے بیڑا گرک کیتا ہے نا. لاڈ
ਲਾਡ ਪਿਆਰ ਇਹਨਾਂ ਦੇ ਦਿੰਦੇ ਨੇ ਕਿ ਮੁੰਡੇ ਸਿਗਟਾਂ ਤੇ ਲੱਗ ਜਾਂਦੇ ਨੇ, ਕੁੜੀਆਂ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਅੰਦਰ ਪੜਨ ਵਾਲੀਆਂ ਨਸ਼ੇ ਤੇ ਲੱਗ ਜਾਂਦੀਆਂ। ਅੱਜ ਸਾਡਾ ਪੂਰਾ ਮਾਸ਼ਰਾ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਕਮ ਅਜ਼ ਕਮ 75% ਨਸ਼ਈ ਹੋ ਗਿਆ। ਸਾਡਾ ਨੌਜਵਾਨ ਜਨਾਬ ਤਬਕਾ ਬੇੜਾ ਗਰਕ ਹੋ ਗਿਆ। ਸਾਡੇ ਨੌਜਵਾਨ ਨਸਲ ਦਾ ਕਿਉਂ ਬੇੜਾ ਗਰਕ ਹੋਇਆ? ਪਿਆਰ ਨੇ ਬੇੜਾ ਗਰਕ ਕੀਤਾ। ਜੇ ਪਿਆਰ ਵੀ ਦੇਣਾ है ते औलाद दी बोलिए तरबियत भी कर दी है। मेरे नबी ने जिथे प्यार दिता धीन उथे फरमाया फातिमा तो बेजा तो मिन्नी, फातिमा मेरे जिगर दा टुकड़ा है। हुण तरबियत होण लगी जे। मेरे नबी ने फातिमा नूं अली नाल टोरिया। फरमांदे ने मेरी धीए फातिमा देखी मेरा अली गरीब कमजोर माली तौर ते मेरे अली नूं तंग ना करया करी, मेरे अली नूं परेशान ना करया करी। सुसर कह रहा दमाद के बारे। आखिर वक्त गुजरता गया, दिन हफ्ते अंदर हफ्ते महीने अंदर गुजरते ने पै ते मेरे महबूब पैगंबर दी बेटी फातिमा एक दिन नाराज होके अपने खामद अली नाल मामला को चपकली दा थोड़ा बहुता वादा कटा करा हो जाता है। नाराज होके नबी दी बेटी अपने खामद अली नाल ते अपने अब्बा जान दे घर दे अंदर आ गई। फरमांदे ने मैं कुर्बान जावां अज मेरी बेटी आई है। तरबियत दी गल सुने जे हवेली लखे वाले हो। मेरे नबी फरमांदे ने मैं कुर्बान जावां अज मेरी बेटी आई है। अली किथे ने ते सैयदा फातिमा अर्ज़ां करदियां ने अब्बा जान अली नाराजगी बन गई है। मेरे नबी दा चेहरा परेशान हो गया ते अल्लाह दे पैगंबर गमगीन हो गए। आपने वो अल्फाज बोले जिहड़े अल्फाज शायद किसी बाप नूं तौफीक होवे ना बोलण दी। सुनो सुनो मैं तुहाडे वास्ते जनाब बड़ियां कीमती गल्लां करन वास्ते तुहाडे सामने मौजूद हां। मेरे नबी फरमांदे ने मेरी धीए फातिमा आप तेरे बाबा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घर दे दरवाजे क़यामत दीयां कंधां तक वास्ते खुले नहीं। ए मेरी धीए फातिमा दिन आ रात आ तेनू कोई रोक टोक नहीं, लेकिन तू अपने खामद अली नाराज हो के आई है। मेरी धीए वापस मुड़ जा। मेरिया मावां भैणां भी आईयां ने, मेरी माओ बहनों खवातीन दी जमात तुहाडे वास्ते मैं खसूसी गल करन लगा वां। जवानों तुहाडे वास्ते बेटियां दे बाप बैठे हो ते तुहाडे वास्ते इंज दी तरबियत बेटियां नूं देनी चाहिदी है। मेरे नबी फरमांदे ने ए मेरी ये धीए वापस मुड़ जा, वापस मुड़ जा। जे तू अपने खामद अली नाल नाराज होके आई है वापस मुड़ जा। जे तेनू अपने खामद अली दी नाराजगी दे अंदर अपने बाबा दे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घर दे अंदर मौत आ गई ते मैं तेरा अब्बू मुहम्मद तेरा जनाजा भी नहीं पढ़ावांगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। ए नहीं आखे आजा तेरा बाप अल्लाह दा नबी है मैं अली नूं पुछ लेना ना। मेरे पैगंबर अपनी बेटी नूं घरे टोर के ते मेरे नबी मस्जिद नबी वल टुर पैंदे ने। नबी पाक नूं इन्ना पता सी मेरे यार नूं तकलीफ किसे नूं भी आवे ना, किसे मेरे सज्जन नूं मेरे सहाबी नूं मस्जिद दे विच ही हुंदा है। बोलो किथे आंदा है? बोलिए किथे आंदा है? ते साडे मुंडियां नूं कोई परेशानी आवे ते चुभे मार बोलिए गोलियां खांदे ने। साडे कारी अब्दुल रशीद साहब साडे नौजवान नूं परेशानी आवे ते लैन गड्डी ते थल्ले सिर दिंदे ने। साडे नौजवान नूं कोई परेशानी आवे ते अपने आप नूं बर्बाद करते ने, अपने आप दा नुकसान करते ने। आ तुसीं आ पिछले दिनां दे अंदर आ खबरां तुसीं सुणियां होणगीਆਂ। हाय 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 ओ अपना पता नहीं किथे दी ब्यूटी पार्लर दे विच जाके मामू दे मुंडे ने जनाब इश्क विच नाकामी होई ते ओ जाके ओदी धी मार छड़ी। दुर फिड़े असर कादा वे नेट दा आ कंजर खाने वेखण दा मेरे भाइयों आ फिल्मां ते ड्रामे ते गंद खानियां दा असर। मेरे सोनियो जदों बंदा रब रसूल दे नाल जुड़ जांदा है मापे जिथे विआह कर देण उथे राजी हो जांदा है। ते जदों बंदा मापियां दी मंदा नहीं फिल्मां ते ड्रामियां ते चलना ते नेट ते मगर लगना है उथे फिर यही होना फलाना मुंडा पखे नाल लमक के मर गया, कुड़ी नहर च छाल मार के मर गई, मुंडे ने कुड़ी को मार दिता, कुड़ी ने मुंडे नूं जनाब दोवें मर गए जहर खा के। तो मरो परां दफा हो तुहाडे वर्गियां गंदियां तो जमीन दी जान छुटे। मैं तो अक्सर कहना बंदा मुसलमान होवे ना
جان دوے نا منبر دی عزت دی خاطر گل بن دی جڑ دی ہے اینا جان مسلے واسطے دینی سی اینا مسلمانہ دے جوانا نے جان پرانے مسلمان قاری صاحب نے ہونے ہی بیان فرمایا ہے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ دا واقعہ سیدنا حنظلہ دا واقعہ اپنی جان احد دی جنگ دے اندر نبی تے قربان کر دیتی ہے اپنی جوانی نوی نوی شادی ہوئی ہے تے دولن نو جناب چھوڑے آتے نبی دی آواز تے لبائی کہن دیا اللہ تے دین واسطے گیا ہے تے میرے ساتھیوں پھر ان دی بیوی آئی ہے اللہ دے رسول نو عرض کر دیئے محبوبہ میرے خامد نے فرضی غسل کرنا سی میرے خامد نو غسل تے دلا لیا جائے حضرت جناب حضرت بیان کر چکے نے تے پھر کی ہویا جنتی فرشتے رب نے پیج کے تے جنتی پانی نل غسل دلا دیتا ہے فرمایا جو تو بعد حنظلہ نہیں حنظلہ صدایا جائے گا تے غسیل الملائکہ دے نام نل صدایا جائے گا جنہوں جنتی پانی نل جنتی فرشتیاں نے غسل دیتا ہے اینا منڈیانوں کی بندہ کرے عشق وچ ناکامی ہوئی ہے انہیں کڑی نال عشق کیتا ہے تے ناکام ہو گیا ہے انہیں جان دے دیتی ہے واہ وڈیا جوانا واہ مسلمانہ ہوئے بندہ جان دوے تے نبی دی عزت دی خاطر انہیں جان پیغمبر دی عزت دی خاطر دینی سی اور جدو تو فلمہ ویکھیں گا جدو دا اپنا آئیڈیل تو جناب امریکہ دیاں تے انڈیا دیاں کنجرانو بنایا ہے جدو دی کٹنگ بھی تو انوی امریکہ دیاں کنجریاں کنجران وانگ کرنی ادا کران وانگ پھر انجی ہونا ہے ایک انہاں نے جان نبی دی عزت دی خاطر دینی سی انہیں ایک کڑی دے عشق وچ جان دے کے تینے امت نو پیغام دیتا ہے میرے نزدیک رب دے قرآن دی کوئی اہمیت نہیں نبی سلطان دی کوئی اہمیت نہیں انہیں پیغام دیتا ہے کہ عورت دی خاطر جان دیڑ کے ہاں جڑا پیار میں اللہ دے پیغمبر نہ کرنا سی وہ اللہ دے رسول نہ تے نہیں کیتا انجدہ پیار میں کہ زمانے دی عورت نہ کیتا ہے لیکن پیغمبر نہ نہیں کیتا وہ پیغمبر دے صحابہ جاننا دین پیغمبر دی عظمت ہے تو جان دوے دنیا دیاں کڑیاں دے عشق دے پیچھے تے دنیا دی خواہشات پیچھے جنت دے بھی نہیں لبنی سونیا حوض کوثر دا پانی میں نہیں لبنا سونیا جناب اللہ دے نبی دا دیدار میں نہیں لبنا او جوانا جے چاہنا ہے حوض کوثر تو پانی اللہ دے رسول اپنے بکانر پلاون تے اپنی خواہشاں کنٹرول رکھ خواہشات دا غلام نہ بن اسی بے مہارے نہیں میرے بھائیو جوانو اوے مڈیو سونیو فیس بکیو سنو اسی بولو بے مہارے سارے بولو بے مہارے اسی ساڑی مہار کدے ہاتھ ویجے اتی اللہ میرے پیغمبر اپنی بیٹی نو کرے ٹور کے تے آپ مسجد نبی وال ٹور پیندے نے سبحان اللہ کہہ بھولے دے نہیں ماشاءاللہ انشاءاللہ شوڑ پاک گئے الحمدللہ میں بھی پکھائی ہاں میں بھی پہنا کہ مولوی راج کے تقریر پہ کر دے انشاءاللہ کٹھے کھانا کھاواں گے تے بنیامین آبا صاحب فرماندے نے دیگ حفاظت والی جگہ تے پئی نا قاری رضوان افضل صاحب وہ نا کہندے نے گجران میں تقریر کرن گیا دیگ پکا کے ویلی چ رکھائے وہ سارے جلسہ سنن آ گئے پیچھے کو پکی پکی دیگ ہی چوکے لے گیا وہ سونے ہو دیگ بھی پئی ہے اسی چوڑا واسطے نہیں آئے کہو اللہ دی رضا واسطے آئے الحمدللہ یہ تے پھر ضیافت ہے نا دعوت قبول کر دی انشاءاللہ ہائے ہائے میرے پیغمبر مسجد نبی وال ٹر پیندے نے تے رب دا شیر رب دی ننگی زمین تے لیٹیا مسجد نبی دا سین بھی مٹی دا ہے تے رب دا شیر علی ننگے پنڈے ہی لیٹیا ہے فرمایا یا بتراب ابو تراب مٹی دے باوے علی جی اٹھو ایتھے پہ جے تے اللہ پاک نو انہا پسند آیا جملہ علی فرماندے نے نبی پاک نے منو یا بتراب کیا تے اللہ پاک نے میرا لقبی ابو تراب پا دیتا ہے ابو تراب پا دیتا ہے فرمایا علی جی ایتھے لیٹے جے اے نہیں آکھیا سونیا تہاڈی بیٹی نے منو پریشان کیتا ہے تا میں مسجد چایا عرض کر دے نے محبوبہ بس نیند آئی سی تے میں سوچیا کہ میں مسجد دے اندر ہی لیٹ جانا میرے نبی فرماندے نے علی جی اٹھئے اٹھئے کرے چلیے
سنیا جے بڑیاں قیمتی گلاں نے تے میرے نبی اپنے دماد نو لے کے اپنے دماد دے بیٹی دے گھرے ٹرے تشریف لے کے جا رہے نے اللہ جاندا میرے جذبات میرے کنٹرول دے اندر نہیں سنو میرے سونیو تانوں انج دا دماد بھی نظر نہیں آئے گا تے تانوں روبے زمین تے انج دا سسر بھی نظر نہیں آئے گا میرے نبی اپنی بیٹی تے اپنے دماد دے گھرے پہنچے ادھر دیکھنا ادھر جناب علی دماد بیٹھ گئے نے اج میرے نبی دی دھی فاطمہ بیٹھ گئی ہے آپ فرماندے نو میرے بچیوں مینوں دسو آپس اندر ناراضگی کس وجہ تو بنی ہے چنانچہ تھوڑیاں باتاں ہوئیاں فرمایا میرے بچیوں آپس اندر صلح کرو میرے نبی اپنے دماد دی تے اپنی بیٹی دی صلح کرائی ہے سبحان اللہ کہہ دے اب پانی کتوں آندا ادھروں آنڈیا میرے نبی نے بولو اپنے دماد دی تے بیٹی دی کی کرائی ہے تے تسی بھی دماد تے دھیاں دی صلح کرا دیا کرو ساڑھے معاشرے 70% ہیں جدے کیس نے ہائے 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 تین راز ہو کے آئیے تے تین ماں کہندی ہے تیے جے سورا ایک گل کرے کو 5 گاڑاں کڈی اللہ کیتی خیر تیرے ابے دے 5 مربع زمین کی ہو رہا بیڑا گرک ہو رہا جڑی نیک ماں ہوندی ہے نا اجدیاں گلاں نہیں کردی میرے نبی دا چہرہ خوشی نہ تمام دائے پیا صحابہ دے مجمع اندر تشریف لے اللہ دے رسول آج خوشی کچھ زیادہ ہی ہے تے چہرہ بھی پر رونق گئی تو اللہ نے چہرہ سونا بنایا تے آج ضرورت تو زیادہ ہی مسکرا رہے ہو وجہ کی ہے تے میرے نبی فرماندے نے توجہ آج میں کیوں نہ مسکراواں تے کیوں نہ خوش ہواں آج میں اللہ دی زمین تے بہترین جوڑے دی صلح کروا کے پہ ہما سبحانہ تے جڑی نیک ماں ہوئے نا وہ چھپیاں نہیں دین دیتی یہ سورے نو گاڑاں کٹی ساس نو گاڑاں کٹی انہوں ڈوئی ماری نا نیک جناب ماں کہندی ہے تیے اپنے خامد نال گزارا کرنا ہی او موت تک تیرا کارے تیریو تو میت ہی نکلنی ہے جا اپنے خامد دے ناراضی رہ کروں ٹور دے آماں تینو متاں دے وے کروں ٹر دیا ماں تینوں متاں دے وے نیتی یہ میری ایک گل دا خاص خیال رکھیں جتھے خامد تیرا اپنا قدم رکھے نیتی یہ تو اپنے سر دے وال رکھیں نیتی یہ جے سارے جگ نالوی نہ بن سکے تیری تے صلح خامد دے نال رکھیں تے فاطمہ تے کنے دکھائے نے میرے نبی دی تربیت دا سرے سنو تیو بیٹیو جے بیٹیاں آئیاں جے سنو بیویو جے گھر والیاں آئیاں جے سنو میرے پیغمبر دی بیٹی دے گھر 2 مہینے چلے اندر آگ نہ بڑھنی کھانے جو گا راشن نہ ہونا نہ کدی اپنے بابا محمد صلی اللہ علیہ وسلم دا گلا کرنا نہ کدی اپنے خامد علی دا گلا کرنا اے نہ آکھنا سو ابا جی تسی میں نو کیڑے گھر کال چھڑے آجے جتھے گربتہ نے گھر کیتا ہے ایک دن جناب علی المرتضیٰ نے تھوڑے جے جوم ملے نے تے جناب آٹا بنا کے پیس کے لے آمدہ سنگے جوانو تے میرے پیغمبر دی تھی فاطمہ علی رضی اللہ تعالیٰ فرمام دے نہیں فاطمہ کھانا تیار کر سیدہ فاطمہ نے کھانا تیار کیتا ہے امنی دیر نبارک دستک کوئی ایک کی بکھے بھوکھا مسکین آیا ہے کھانا چوکے انہوں دے دیتا ہے پھر کھانا تیار کیتا یتیم آیا انہوں دیتا پھر کھانا تیار کیتا قیدی آیا ہے تے انہوں دے دیتا ہے حضرت علی فرمان دے نہیں فاطمہ کھانا تیار کر حضرت فاطمہ نبی دی بیٹی عرض کر دی علی جی جڑا کاردہ راشن تے سامان سی ہوتے سارا ہی اللہ کے رستے اندر تقسیم ہو گیا ہے اللہ پاک فرمان دے ان دیو میرے نبی دی یہ فاطمہ آج کھانا پکائی جا آج یتیمہ نو کھوائی جا کھانا پکائی جا مسکینہ قیدیاں نو
کھوائی جا، اے میرے نبی دی یہ بیٹی ہے، میں تیریاں امنا ادامہ دیاں قرآن دیاں تا بڑھائی جانا، میں عرشان تے قرآن دیاں تا بڑھائی جانا۔ اللہ پاک نے بیٹی دا، نبی دی بیٹی دا صبر، علی دا جناب ساروے کہ اللہ نے ساری کاروائی، ساری خبر اللہ نے جبریل نو قرآن دے کے میرے نبی تک پہنچا دیتی ہے۔ ہن توجہ فرمائیے، فجر دا وقت علی رضی اللہ تعالی نماز فجر پڑھنے واسطے مسجد نبی چ جا رہے ہیں، میرے نبی نے اج کر کے محبت دا کلابہ بلند کر لیا کہ ویلی لکھے والے ادھر ویکھے اج فرماتے ہیں علی میرے قریب آ جا، علی تیری رات دی سخاوت ویکھ کر کے، میری بیٹی فاطمہ دا صبر ویکھ کر کے، اللہ نے تہاڈا دوواں جیاں دا رہندی دنیا تک واسطے ذکر اپنے قرآن دے اندر کر دیتا ہے۔ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ، فرمایا عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ سبحان اللہ، جی میں پہلا یتیم مسکین آیا ہے، پھر یتیم آیا ہے، نبی دی دھی دے کروں کھانا کھا کے یتیم گیا، تیسرے نمبر تے قیدی گیا۔ اللہ پاک نے او ترتیب بھی قرآن اچ برقرار رکھی ہے، پہلا مسکین آیا ہے تے یتیم آیا ہے تے پھر قیدی آیا ہے۔ نبی دی بیٹی دے کروں جن جس ترتیب نال کھانا کھایا ہے، اللہ پاک نے اسے ترتیب نالی ذکر قرآن دیاں آیاتاں دے وچ کیتا ہے۔ ساڈا گوانڈی بھوکا مر جائے تے آپاں گلاس پانی دا نہ دئیے، بیوی کدے سکا بھرا ہے تے بھوکا ہے بیچارہ ماڑا بندہ ہے تے اسی کو صدقہ کھلا رحمی کرن ہی لگنے ہاں تے کئیاں بیویاں تو اللہ پاک رحم فرمایا کہ نہیں چھڑ پرا دفع کر سو، مرن دے سو، مگروں لین دے سو نہ۔ میرے جوانوں تے میرے بزرگوں، میں ساریاں بھیناں نو انج دیاں نہیں کہندا، بلکہ بڑیاں بڑیاں خواتین اللہ والیاں نے، بڑیاں بڑیاں عورتاں اللہ دیاں نیک بندیاں، اور میریاں ماواں بھیناں بھی نیک نے تے تائیں آئیاں نے۔ او میرے جوانوں وعدہ کر دیو، پرا غریب ہوئے، بھین غریب ہوئے تے انہاں نال صلہ رحمی کرنی ہے، وعدہ کرو انشاءاللہ۔ آج تیرا ماڑا پرا، ماڑے پرا دے تیاں پتر اور سونیاں تیریاں پتیجیاں پتیجے تیرے پیسے آندے سوٹ پانگے، دس تیرا رب تیرے تے خوش نہیں ہو جائے گا اللہ تا اے اللہ پاک دی محبت ہے۔ تے دوسرے نمبر تے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اسوۃ حسنہ، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خسوہ بھی ہے۔ اور سنو میں آخری گلاں کر کے تے اپنی بات نو ختم کر دیا۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اچھا جس نبی جس بیٹی دی انج دی تربیت اچھی ہے تے جس باپ نے کیتی ہے، اس باپ جیسا رب کہندا ہے میں پورے جہان وچ پیدا ہی سونا نہیں کیتا۔ جس باپ دی تربیت کہ فاطمہ اتنا صابر بن کے صابرہ بن کے رہی اپنے خامت تے گھر، تے اس دھی دا باپ کوئی عام باپ نہیں، اس دا باپ کون ہے؟ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ انہاں دے باپ دا تذکرہ پھر میں کیوں نہ کر دیا؟ او بشیر بنے نذیر بنے آمنہ دا لال ساڈا پیر بنے بشیر بنے نات سن لیں دے ماشاءاللہ تے سنو پھر بشیر بنے نذیر بنے آمنہ دا لال ساڈا پیر بنے۔ اب مسجد گونجے سارے پڑھو، بشیر بنے نذیر بنے بشیر بنے نذیر بنے آمنہ دا لال ساڈا پیر بنے۔ یہ شیر پاکستان صاحب دے بھی جملے یاد آ گئے میں تے میرا دل کردا وہ بھی میں تانوں سنا دیا۔ پیغمبر دی عظمت دے اندر ہیں سارے پیغمبر آلہ نہیں ری صحابی بدنام۔ قاری صاحب نے اللہ پاک صحت علی زندگی دے آمین۔
قاری عبدالرشید صاحب ساڑے پیارے جان نے اللہ پاک انہوں نے صحت والی زندگی دے آمین او بھابیاں نہیں کہہ چھڑو ادھر خطیب صاحب ادھر امام صاحب کہو سبحان اللہ اللہ پاک قاری صاحب نو بھی افضل ریاض صاحب نو بھی صحت والی لمبی زندگی دے آمین کہہ دیں تے ادھر قاری عبدالرشید صاحب نو بھی قاری افضل صاحب دو ادھر خطیب تے ایک سامنے خطیب مہور بھی بڑے بیٹھے ماشاءاللہ تے مولوی نو مولویاں نو تقریر سنانی اوکھی ہوندی ہے تے اے میرے بھائی نے میرے بزرگ نے اللہ پاک انہاں نو دنیا آخرت دیاں بھلائیاں نصیب فرمائے آمین کہہ دیں ہن سارے پیغمبر آلہ نہیں ری صحابیب دے نال ہن گئے کر دے نبی جدی پیش گوئی او پیش گوئی اج پوری ہوئی آیا بن کے ہاتھی امت دا گیا بیت زمانہ ظلمت دا گیا گیت زمانہ ظلمت دا مک گئے شرک دے ہندیرے او سونا اپنی مثال بڑے آپ ہن سارے پیغمبر آلہ نہیں ری صحابیب دے نال نہیں ہن سنیے دو گلاں کر کے میں بات ختم کر دیا فاطمہ نے دکھ کم نے ویکھے پھر نبی دی بیٹی نے اپنے ابو جان دے دنیا تو جان دا صدمہ بھی ویکھے ہے فاطمہ ہن نبی پاک اسلام دنیا تو تشریف لے گئے فاطمہ نبی دی بیٹی نو کسے نے مسکران دیاں ویکھے ہی نہیں باپ دی جدائی تو بعد اللہ دے پیغمبر دی موت پاک تے بیٹی نے سب جناب غم دی وجہ تو دو جملے بولے ابو جی مینوں چھوڑ کے تے جنت دے اندر ڈیرے لا لے جے ابو جی تسی اپنی بیٹی نو چھوڑ کے تے جنت اندر پہنچ گئے جے اے ہائے لوگوں فاطمہ دے بابا تے دنیا تو چلے گئے اس وہی والے فرشتے جبریل نو کون دسے جس وہ جبریل تو جس فاطمہ دے ابو جان تے وہی لے کے دس اج فاطمہ دے بابا دنیا تو چلے گئے ہائے فاطمہ کہم دی لوگو ایک اے بھی غم ہے میرے ابو جان دے دنیا تو رحلت تو بعد جبریل دا دنیا تے قیامت تک واسطے وہی لے کے کسے دے اتے آنا بھی بند ہو گیا ہے آج تو بعد جبریل بھی کسے تے وہی لے کے نہیں آئے گا 6 مہینے نبی دی تھی اپنے ابو جان تو بعد زندہ رہیاں آج فاطمہ تے بھی موت دا وقت آیا اپنے جناب سرتاج علی نو بلا کے عرضاں کر دیاں نے اور سنیے میری ماؤں بہنوں سنو جوانوں بزرگوں سنو تے دو وصیتاں کر دیاں ایک پہلی عرض کر دیاں نے علی جی ویکھو نا میرا توڑا اتنا وقت گزرے ہے جس نکاح دے پیرڈ دے اندر میں فاطمہ کڑوں جے بیوی ہونا تے کوئی وعدہ کاٹا ہویا ہوئے تے اللہ واسطے میں معاف کر دے آجے اللہ واسطے میں معاف کر دے آجے اللہ واسطے میں بیوی ہون دے ناتے جو کو میرے کو کمی بیشی ہوئی ہوئی تے غلطی ہوئی ہوئی تے میں معاف کر دے آجے اللہ فرمان دے نے فاطمہ ویکھے نا تو تے اچھے نبی دی بیٹی سے کدی میں علی نو کھان نو لب جامدہ سی تے کدی کھان نو نہیں سی لبدا فاطمہ میں تیری عظمت نو علی سلام کرنا ماں اگر میں تیرا خامد علی پکھا سو جاندہ ذات فاطمہ تو اچھے رسول دی بیٹی تم میرا پکھی سو جاندی سے فاطمہ اج تک تو میرا کدی گلائی نہیں سی کیتا تو تے اج تک میرا کدی شکوائی نہیں سی کیتا فاطمہ عرضاں کر دیا نے علی جی پلا میں تو اڈا گلا شکوا کنج کر سکتی سا میرے ابو جان نے جدوں تو اڈا میرا نکاح کیتا سی میرے ابو جان نے ایک گل سمجھائی سی فاطمہ دیکھی علی میرا کمزور مالی لحاظ نال ابتدا دے اندر میرے علی نو تنگ نہ کری پریشان نہ کری علی جی میں تواڈے ویڑے دے اندر اپنی جان تے دے سکنیاں لیکن اپنے خامد دی نہ فرما اپنے ابو جان دی نہ فرمانی نہیں کر سکتی ہن آخری دو وصیتاں پتہ لگا بندہ دنیا تو جان لگے تے اپنے پچھلیاں نو وصیت کرنی میرے نبی دی سنت ہے بولو وصیت کرنا سارے بولی وصیت کرنا نبی پاک دی سنت ہے تے ساڈے ایتھے ڈنگیاں سیدھیاں وصیتاں پہ کر دینے پترا مردہ مر جائیں چاچے نو 2 گٹھ زمین بھی نہ چھڑی چاہے مرنا پہ مر جائیں اے دین تو دوری دا میرے سونے ہو نتیجہ ہے تسی ہس دے ہو اللہ جاندہ مرن دا مقام ہے
ਉਹ ਜ਼ਮੀਨ ਦੀ ਕੀ ਹਸੀਅਤ ਹੈ ਵੇਖ ਲੋ 5 ਦਾ ਜ਼ਲਜ਼ਲਾ ਕਿਸੇ ਨੂੰ ਕਿਸੇ ਦਾ ਰੋਣਾ ਵੀ ਨਸੀਬ ਨਹੀਂ ਹੋਇਆ 2005 ਜ਼ਲਜ਼ਲਾ ਆਇਆ ਸੀ ਉਹ ਮੁਜ਼ੱਫਰਾਬਾਦ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਤੁਸੀਂ ਜ਼ਮੀਨ ਦੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ ਕਈਆਂ ਨੂੰ ਕਬਰਾਂ ਵੀ ਨਸੀਬ ਨਾ ਹੋਈਆਂ ਕਈਆਂ ਨੂੰ ਤੇ ਕਫਨ ਵੀ ਨਸੀਬ ਨਾ ਹੋਏ ਸਦਾ ਨਾ ਬਾਗ ਬੁਲਬੁਲ ਬੋਲੇ ਤੇ ਸਦਾ ਨਾ ਬਾਗ ਹੈਣ ਬਹਾਰਾਂ ਸਦਾ ਨਾ ਮਾਪੇ ਜਵਾਨੀ ਸਦਾ ਨਾ ਮਾਪੇ ਹੁਸਨ ਜਵਾਨੀ ਤੇ ਸਦਾ ਨਾ ਹੈਣ ਸੁਹਬਤ ਯਾਰਾਂ ਸਦਾ ਨਾ ਸੁਹਬਤ ਯਾਰਾਂ ਬੰਦਿਆ ਜਹਾਨ ਉਤੇ ਕਰੀ ਨਾ ਗੁਮਾਨ ਹੋਏ ਸਦਾ ਨਹੀਂ ਰਹਿਣਾ ਇੱਥੇ ਕਿਸੇ ਵੀ इंसान होए उजड़ गईयां हवेलियां ते सुंजियां ने गलियां ओ मालकां ने कदे दियां कबरां ने मलियां एक दिन होना तुमी उथे मियां मेहमान होए बंदिया जहान उते अली जी पहली वसीयत वे अली जी मैं दो वसीयतां करना चाहनियां अली जी जदों मैं दुनिया तो चली जावां मैनू कफन भी आप देना जे ते मैनू गुसल भी आप देना जे पता लगा बीबी फौत हो जाए बेगम फौत हो जाए तो उहदा खामद गुसल दे सकदा है सारे बोलिए खामद फौत हो जाए तो बीवी गुसल सारे बोलिए खामद फौत हो जाए तो बीवी गुसल ते जे बीवी फौत हो जाए तो खामद गुसल दे सकता है खामद फौत हो जाए तो बीवी गुसल दे सकती है तो इत्थे कहंदे तौबा तौबा तेरी बीवी सी बस हुण मर गई साह निकल गया तेरा निकाह गया तू इहदी मंजी ते भी लाग गया होना नहीं तेरा काम मुक गया ये धागा निकाह जिहड़ा टुट गया इन्ना बेड़ा करे ना मौलवियां दा जिन्ना दीन नूं फड़ के खिडौना बना के रख दिता ते दीन दा नक्शा ही बदल के रखता है आंदे ने तू बीवी तेरी फौत हो गई तेरा निकाह भी जांदा रहा ये धागा जिहड़ा जांदा रहा टुट गया नबी पाक फरमांदे ने अगर खामद नेक बोलो बीवी भी नेक असो अथरसा सिरे ते गंढ आखिरी गल्लां करके मैं दुआ लगा करन सारे चुकन्ने हो के बयान नबी पाक दी हदीस सुनो आप फरमांदे ने खामद अगर नेक ते बीवी भी नेक आ दुनिया दा उम्मती दा नबी पाक दे उम्मती दीन दे दाई दा पढ़ाया होया निकाह जन्नत च भी चलेगा इत्थे ते सुभान अल्लाह बनती सी भी इन्हां लई पढ़ छड़ो ओ सुभान अल्लाह कहो सुनियो तुहाडी गल आई है तुसी खामद बीवी जन्नत च ओए ओए पुत्रो तुहाडा हले होया नहीं रौला तुसी पहला पाया इधर अपने चाचियां तायां नाल गल करन दिओ आ सुनो मैं फिर कहना हुण तुसी ध्यान करिया जे नबी पाक ने फरमाया जिहड़ा दुनिया ते निकाह मोमन ने पढ़ाया है ओ जोड़ा खामद बीवी दुनिया ते भी खामद बीवी ते जन्नत विच भी खामद बीवी हाय हाय मैं हजरत उधर एक उतले पासे एक इलाका है साड़ा पंजाब दा उत्थे मैं बयान करन गया मैं कहा नबी पाक ने फरमाया खामद बीवी अगर नेक ने भाई जान हनी फरमान साहब तो जो फरमाओ ते ओ उन्हां दा निकाह जे दुनिया दे अंदर नेक ने ते ए पढ़ाया होया निकाह ए खामद बीवी दुनिया ते भी ते जन्नत विच भी खामद बीवी एक बाबा जी उठ पया कहंदे मौलवी समीउल्लाह साजिद ए मुसीबत जन्नत विच भी रहेगी ਉਹ ਕਿਧਰੇ ਘਰਦਿਆਂ ਤੋਂ ਆਵਾਜ਼ਾਰ ਸੀ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਘਰਦਿਆਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਜੋੜਿਆਂ ਦਾ ਸਕੂਨ ਦੇਵੇ ਆਮੀਨ ਆਖੋ ਉਹਨਾਂ ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਡਾਂਗ ਚੁੱਕ ਲੈ ਸਮੀਉल्लाह ਸਾਜਿਦ ਨੂੰ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਨਹੀਂ ਸੱਦਣਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਭਾਈਓ ਨਿਕਾਹ ਨਹੀਂ ਜੇ ਟੁੱਟਦਾ ਬੋਲੋ ਨਿਕਾਹ ਨਹੀਂ ਨਿਕਾਹ ਟੁੱਟਦਾ ਨਹੀਂ ਬੋਲੋ ਨਿਕਾਹ ਜੇ ਆਪਸ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਦੀ ਨੇਕੀ ਅੱਲਾ ਨੂੰ ਕਬੂਲ ਏ ਜੇ ਉਹ ਮੇਰੇ ਸੁਣਿਓ ਨੇਕ ਨੇ ਤੇ ਉਹ ਜੰਨਤ ਵਿੱਚ ਵੀ ਖਾਮਦ ਬੀਵੀ ਹੋਣਗੇ
سیدہ فاطمہ عرض کردیاں نے علی جی جدو میرے جسم تے قبر دا لباس آ جائے میرے قبر دے گھاس نو پا لیا جے میرے کفن دے اتے بڑی کر کے چادر نو پا لیا جے سنو خیر تینوں کہندے نے حیا اینوں کہندے نے میری او بہنوں ماؤ سنیے میں سمجھنیاں میں اچے رسول دی بیٹیاں اج تک مارم رشتیاں دے نال نال میرے خامد یا علی نے ویکھے آئے یا میرے ابو محمد نے بیکھے آئے صلی اللہ علیہ وسلم کسے غیر مارم دی میں فاطمہ دے چہرے تے نظر نہیں پئی میں جانیاں میں محمد دی بیٹیاں صلی اللہ علیہ وسلم تے میرا جنازہ بھی رات دیاں تاریخیاں میں لے کے جایا جے تے دوسرے نمبر تے میرے جسم تے کفن تے اتے بھی چادر پا لیا جے کیونکہ میں اچے نبی دی بیٹیاں میں اچے رسول دی شرما والی خیامہ والی بیٹیاں میں جانیاں نبی دی بیٹی دا جنازہ جائے میت رکھی ہوئے تے کوئی چہرہ ویکھنا تے دور دی گالے کوئی نظر پا کے نبی دی تی دا کفن تک بھی نہ ویکھ سکے اے وہ لوگ نے جنہاں نو اللہ نے صحاب دے نال اہل بیت نے فرمایا اللہم مغفرۃ و اجر عظیم اور یقیناً یہ پیچھے میرے پیغمبر دا اثر ہے میرے نبی دی تربیت دا اثر ہے میں نے دوست نے کہا کہ قاری صاحب دی طرح سنا دے چلو میں سنا دینا نون والقلم وما یسطرون سبحان اللہ کہہ چھڑو ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ اگے وَإِنَّكَ لَعَلَىٰ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تے قاری صاحب نے کی کہنا وجہ دے جا کے کائنات دا کلا امام آیا او دی رحمتاں دی پہ دھم گئی ہے او نظام تے اعلی مقام آیا او نظام تے اعلی مقام آیا او کرما والا کریم آیا پڑھو او کرما والا کریم آیا اپنے نبی دی شان تے پڑھئے نات میں بھی نات خانتے تو بھی بڑھو او کرما اینڈ پیڑا نہ کرو او کرما والا کریم آیا او کرما والا کریم آیا مٹھی بولی تے خلق عظیم آیا مٹھی بولی تے خلق عظیم آیا او رب دا وکھرا انعام آیا کائنات دا کلا امام آیا یا ایوہ الناس سبحان اللہ کہہ دیو ہون میں بیلی لکھیوں آگے شعبرے پہنچ اللہ سبحان اللہ کہہ دیو ہائے ہائے شیخ القرآن مولانا محمد حسین شوہبری صاحب اور قاری عبدالحفیظ صاحب کی طرز میں قرآن سناؤ تسی نا تو اڈی منی ہے تو پھر تسی فون کر دو مولوی جی میری نہیں تسی پھر منی کہ ان میں تقریر ختم کرتی ماشاءاللہ اللہ پاک شیخ القرآن صاحب دے درجے بلند فرمائے آمین یا ایوہ الناس میں کہنا مڈے ہو ساڑے ہو اور مشرکان دیا تردہ نہ لایا کرو آم ماڑی جے ترد یا ایوہ الناس یا ایوہ الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون تے پتہ کی کہنا نہیں رہنا یار پیارے آنے ٹہ جانا ہی محل منارے آنے او میرے ویر مسافر سوچ ذرا آئے تو نظر بچا کے ٹور چلیے سڑا کے سفر لبیڑا ہے ہور نو ہور دی چاہ ہو سی سانو چاہ
اس بدر منیر دیئے او جدی انگلی یارو چاننو چیر دیئے کڈا سادہ انداز ہوندا سی اللہ جاندا سانو اسی یب نو پے رہنے ہاں ادھروں طرز لا ادھروں ٹل لا زور لا شیخ القرآن صاحب دے نال میں بھی سال پورا رہا اللہ پاک انہاں دے درجات نو بلند فرمائے انہاں کنے سادہ انداز وچ کہنا ہائے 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 جندے پاروں حلیمہ دے پاگ جاگے اس لال نو میں سلام میں آکھاں او دے ابو بکر عمر عثمان علی نو میں سلام آقا اللہ کو دعا ہے کہ میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے